تانوں وہ ظالم نہیں ملدے جنہاں اپنی بیٹیاں دے نال بدکاری کیتی تساں خبراں نہیں پڑھیاں اس بیٹے بدبخت نے اپنی والدہ تے ظلم کیتا ہے تساں خبراں نہیں پڑھیاں چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں تے ظلم کیتے گئے انہاں دی عزت نو نوچیا گیا انہاں دی عزت نو خراب کیتا گیا لوگو یاد رکھو اللہ دی نافرمانی تو باز آ جاؤ جے رب تعالیٰ نے تانوں مہلت دیتی ہوئی ہے اینو اپنی عقل مندی نہ سمجھو اینو اپنی طاقت تے قوت نہ سمجھو اینو اپنی چلاکی نہ سمجھو اے رب دی مہلت ہے اس مہلت تو فائدہ اٹھاندے ہوئے ہیں توبہ کرو استغفار کرو رب کو معافی منگو جے نہ کیتی تے پھر اللہ دی پکڑ دا انتظار کرو ان بطش ربک لشدید جدوں رب دی پکڑ آئی پھر اللہ دی پکڑ بہت سخت ہوئے گی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ ہر قسم دی حمد و ثنا تعریفات تحمیدات تحلیلات تکبیرات اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ان گنت لا تعداد ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ درود و سلام امام الانبیاء امام الہدا امام المتقین شفیع المذنبین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے محترم سامعین کرام انسان نسیان تو ہے اور بھول انسان دی فطرت دے اندر شامل ہے نبی علیہ السلام دی حدیث پاک ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل بنی آدم خطاؤن وخیر خطائین التوابون ہر ابن آدم کولوں بھول ہو سکتی ہے خطا ہو سکتی ہے غلطی ہو سکتی ہے کمی کوتاہی ہو سکتی ہے لیکن انہاں وچوں سب تو زیادہ بہترین لوگ وہ نے جڑے اللہ پاک دے ہاں توبہ کر دینے معافی مانگ لینے تو اس حدیث تو ہی یہ بات سمجھ آئی کہ انسان کو بھول اور خطا دا ہو جانا ممکنات وچوں ہے ممکن ہے کہ انسان کو کوئی نہ کوئی غلطی اور بھول ہو جائے لیکن بہترین انسان ہوئے اچھا انسان ہوئے جیڑا بندہ اپنی غلطی تو بعد اپنے مالک کو پروردگار دے ہاں رجوع کردا ہے توبہ کردا ہے استغفار کردا ہے اپنی غلطی دے اوتے نادم اور شرمندہ ہوندا ہے اور دوبارہ غلطی نہ کرنا دا پکا عہد کردا ہے وہ بندہ خوش نصیب ہے اور وہ بندہ بہترین ہے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ کہندے نے کہ مومن بندے اور فاسق اور فاجر بندے اللہ دے نافرمان بندے اور اللہ دے فرما بردار بندے دے درمیان فرق یہ نہیں کہ گناہ ہی نہیں ہو سکتا نہیں گناہ ہو سکتا ہے اللہ دے فرما بردار کو بھی ہو سکتا ہے نافرمان کو بھی ہو سکتا ہے مومن بندے کو بھی گناہ ہو سکتا ہے اور فاسق اور فاجر بندے کو بھی گناہ ہو سکتا ہے گناہ نہ ہونا یہ نہیں گناہ ہو سکتا ہے لیکن مومن اور فاسق اور فاجر دا پتہ گناہ ہون تو بعد لگتا ہے کیڑا اللہ دا فرما بردار ہے کیڑا رب تعالیٰ دا نافرمان ہے یہ دا پتہ غلطی تو بعد لگتا ہے یہ دا پتہ گناہ تو بعد لگتا ہے غلطی ہو جان تو بعد حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ جڑا بندہ مومن ہے اللہ دا فرما بردار ہے تابعدار بندہ ہے اس کو جدوں غلطی ہو جائے نا
وہ انج سمجھدا ہے کہ جویں پہاڑ او دے سر تے وے اور وہ پہاڑ دے نیچے ہے، ہونے پہاڑ ڈگنا ہے تے اس نے تباہ اور برباد ہو جانا۔ وہ فوری طور تے پہاڑ تو تھلے نکلن دی کوشش کردا ہے۔ مثال مومن بندے دی کیا ہے کہ مومن بندے کولوں جدوں غلطی ہو جائے وہ انج ہوندا ہے جویں ایک بندہ اس دے سر دے اوپر پہاڑ ہوئے، او دے سر دے اوتے پتھر ہون، ایسا پہاڑ تے ایسے پتھر جڑے انہوں کچل کے رکھ دیں تے فوری طور تے وہ کی بندہ کرے گا، وہ سو جائے گا، لمحے پائے جائے گا، کی کرے گا، دوڑ جائے گا، اتوں نکلن دی کوشش کرے گا۔ جناب سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماندے نے مومن بندے دی مثال اسی طرح ہے کہ جدوں بھی وہ کولوں غلطی ہو جائے، گناہ ہو جائے، بھول ہو جائے، اللہ دی کوئی نہ کوئی نافرمانی ہو جائے، فوری طور تے وہ اللہ دے ہاں رجوع کردا ہے، اس گناہ نو اپنے اوتے پہاڑ سمجھدا ہے، اس گناہ نو اپنی ناکامی تے تباہی تے بربادی دا ذریعہ سمجھدا ہے، اس وجہ تو اس گناہ نو اپنے لئی وہ اگ سمجھدا ہے، اس وجہ تو کہ اس گناہ نو اپنے لئی عذاب سمجھدا ہے، فوری طور تے جویں پہاڑ دے نیچے بیٹھا ہویا بندہ پہاڑ دے گرن دے ڈر تو نکلن دی کوشش کردا ہے، مومن بندے کول جدوں بھی گناہ ہو جائے فوری طور تے اپنے رب ول رجوع کردا ہے، اپنی غلطی تے نادم اور شرمندہ ہوندا ہے، توبہ اور استغفار کردا ہے اور اپنے رب تعالی کول مالک و پروردگار دے کول معافی منگدا ہے، اپنے گناہ دی توبہ کردا ہے۔ یہ مومن بندہ ہے۔ یہ نہیں آکھیا کہ مومن کول گناہ نہیں ہو سکدا ہے مومن، لیکن مومن بندے دی پہچان ہے وے کہ غلطی کمی کوتاہی تو فوری بعد اپنے گناہ دی توبہ کردا ہے، استغفار کردا ہے اور معافی مانگدا ہے۔ اور فاسق بندہ، فاجر بندہ، نافرمان بندہ غلطی اس کولوں بھی ہو سکدی، گناہ اودے کول بھی ہو سکدا ہے، لیکن او گناہ نو انج سمجھدا ہے جویں ایک بندے دے نک دے اوتے مکھی بوے تو انج کر کے اڑا دے، انہوں کوئی اہمیت ہی نہیں، وہ پھر مکھی بیٹھی انہیں انج کر کے اڑا دیتی ہے، پھر مکھی بیٹھی انہیں انج کر، انہوں گناہ دا کوئی وزن نہیں، انہوں گناہ عذاب ہی نہیں لگدا، انہوں اللہ دی نافرمانی ٹینشن ہی نہیں دین دی۔ میں سوکھی گل کر کے سمجھاواں، مومن بندے کول نماز چھٹ جائے نا جدے دل وچ حقیقی طور تے ایمان ہے، راتی نیند نہیں ہوندی، نہیں ہوندی، رب دی نافرمانی ہو جائے، جب تک توبہ نہ کرے، کسی نال زیادتی ہو جائے، جب تک وہ دے کل معافی نہ منگے، راتی نیند ہی نہیں ہوندی۔ اور جڑا فاسق اور فاجر بندہ ہے وہ آندا لے ایکڑی گل روزانہ نہ کام ہے، اے تے معمول دی بات، اے تے روٹین دی بات، نماز چھڈنا بھی روٹین دی بات، جھوٹ بولنا بھی روٹین دی بات، کسی نال ظلم اور زیادتی کرنا بھی روٹین دی بات، مینوں کی ہون لگا ہے؟ مومن اور منافق، مومن اور فاسق اور فاجر، اللہ دے فرما بردار تابعدار اور رب تعالیٰ دے نافرمان بندے دے اندر فرق اس چیز ہے کہ فرما بردار بندہ فوری طور تے معافی منگدا ہے اور نافرمان بندہ اپنی غلطی دے اوتے اڑیا رہندا ہے، اپنی غلطی دے اوتے ڈٹیا رہندا ہے، کوئی شرمندگی نہیں ہوتی۔ میں بات یہ کر رہا سا کہ غلطی ہر انسان کو ہو سکتی ہے، لیکن غلطی تو بعد بندہ توبہ کر لوے، شرمندہ ہو جائے، نادم ہو جائے، اللہ فرماندا ہے انی غفار لمن تابا، جیڑا بندہ بھی میرے کو آ کے معافی منگے گا میں اس بندے دے زندگی دے سارے گناہ معاف کر دیا۔ سچی پکی توبہ کریں، آئندہ غلطیاں نہ کرنے دا وعدہ کریں اور میری فرما برداری تے تابعداری دا وعدہ کرے، صرف غلطیاں معاف ہی نہیں کردا، 80 سال دے گناہ لے کے آوے، زندگی بھر دے گناہ لے کے آوے، زمین کو لے کے آسمان تک گناہاں نال بھر کے آوے خلا۔ اللہ دے سونے نبی نے فرمایا اللہ پاک اس بندے دے گناہاں نو نیکیاں تبدیل فرما دیندا ہے۔ اللہ اتنا رحیم، رب دی رحمت تے غور کرو۔ اور جیڑا بندہ معافی مانگ لوے اللہ پاک معاف کر دیندا، لیکن کچھ ایسے بندے نے جڑے معافی نہیں منگدے، اللہ پاک دا انہاں نال کی رویہ ہوندا ہے، اللہ پاک دا انہاں دے نال کی حال ہوندا ہے؟ انہاں دے نال دوسری صورت، پہلی صورت تے اے کہ بندے کو غلطی ہو سکتی ہے، جے غلطی ہو جائے شرمندگی کر کے توبہ کرے معافی منگے اللہ معاف بھی کر دیندا ہے تے اللہ زندگی دے انہاں گناہاں نو نیکیاں وچ بھی تبدیل فرما دیندا ہے۔ دوسرا وہ بندہ ہے
جنہوں کوئی فکر نہیں، غلطی کیتی ہے، گناہ کیتا ہے، نافرمانی کیتی ہے رب تعالیٰ دی، لیکن انہوں کوئی ٹینشن نہیں ہوئی، کوئی ٹینشن نہیں ہوئی، زکاة نہیں دیتی پورا سال، کوئی ٹینشن نہیں ہوئی، عشر کھا گئے بے ایمان، کوئی ٹینشن نہیں ہوئی، نماز نہیں پڑھدا، کوئی ٹینشن نہیں، لوگاں دا حق کھا گیا، کوئی ٹینشن نہیں، صبح تو لے کے شام تک غیبت کر دے، چگلی کر دے، جھوٹ بول، کوئی ٹینشن نہیں، کوئی فکر نہیں۔ اللہ فرماندا ہے میرے فرشتے ہو میں ظلم نہیں کردا، کوئی مسئلہ نہیں، انتظار کرو ادا، مہلت دیو انہوں، فوری طور تے دا گناہ نہ لکھو۔ صحیح مسلم دی حدیث دے مطابق غالباً 6 گھنٹے دے قریب اس بندے دا انتظار کیتا جاندہ ہے، گناہ لکھیا نہیں جاندہ۔ رب دی رحمت دا اندازہ تے لگاؤ، بندہ سوچے نا نیکی دا، ارادہ کرے، اللہ فرشتہ نو کہندا ہے ارادے دے بدلے بھی ایک نیکی لکھو، پھر انہیں نیکی کیتی ہے پھر دی نیکی لکھو، چل پہ نیکی وال نیکی لکھو، واپس آ رہے ہیں نیکی دا کم کر کے اے دے قدماں دے بدلے بھی نیکی لکھو، اے دے گناہ معاف کرو، رحمتاں دیو۔ لیکن بندے گناہ دا ارادہ کیتا ہے، اللہ آندہ لکھیا جنا، چلا گیا گناہ کرن، اللہ آندہ لکھیا جنا، کر لیا گناہ انہیں، اللہ آندہ لکھیا جنا، انتظار کرو، رکو، انتظار کرو، ہو سکتا ہے آج ہے، ہو سکتا ہے توبہ کر لوے۔ نبی علیہ السلام نے فرمایا معافی منگ لوے تو ٹھیک ہے، جے نہ منگے اللہ پھر بھی مہلت دیندہ ہے، اللہ پھر بھی مہلت دیندہ ہے۔ صحیح بخاری دی حدیث ہے، نبی علیہ السلام دی اس حدیث دے راوی سیدنا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ نے وہ فرماندے نے، نبی علیہ السلام نے فرمایا ان اللہ لا یملی للظالم، ظلم کرن والا بندہ، اپنی حد تو تجاوز کرن والا بندہ، اللہ دی نافرمانی کرن والا بندہ، گناہ کرن والا بندہ، اللہ انہوں مہلت دیندہ ہے، اللہ انہوں ڈھیل دیندہ ہے، اللہ انہوں ایک وقت تک چھوٹ دیندہ ہے، چھوٹ ہو سکتا ہے معافی مانگ لوے، توبہ کر لو، اس دے باوجود بھی اگر وہ معافی نہ منگے، معافی نہ منگے، پھر تیسری صورت یہ ہوندی ہے اللہ پاک چھوٹے چھوٹے انہوں عذاب دیتا ہے، چھوٹے چھوٹے عذاب، کسی جگہ تے اللہ پاک نے کوئی نقصان کر دیتا، کسی جگہ تے اللہ نے بخار کر دیتا، کسی جگہ تے کوئی پریشانی، چھوٹیاں چھوٹیاں پریشانیاں اللہ دیندہ ہے، چھوٹے چھوٹے معاملات اللہ دیندہ ہے تاکہ یہ بندہ میرے والا آ جائے۔ میں نہیں کہہ رہا اس بات تے اللہ رب العالمین دا قرآن گواہ ہے، لیکن جڑی میں بات کر رہا سا مہلت جدوں مل جائے نا گناہگار بندے نو، پھر انہاں بندیاں دیاں 3 قسماں بن جاندیاں نے، کنیاں؟ تمہیدی باتاں نے، موضوع ذرا طویل ہے لیکن میں چاہنا شروع وچ تانوں تمہیدی طور تے پورا موضوع سمجھ آ جائے۔ پہلی یہ بات دسیے انسان کو غلطی ہو سکتی، بہتر ہوئے جڑا اپنی غلطی دی معافی منگے، اللہ معاف بھی کر دے تے گناہاں نو نیکیاں وچ بھی تبدیل فرما دے۔ دوسرے نمبر تے اگر بندہ گناہ کر بھی لوے معافی نہ بھی منگے پھر بھی اللہ کی کر دینے مہلت دیندے نے۔ جنہاں بندیاں نو مہلت مل دی ہے نا انہاں بندیاں دیاں تقریباً 3 قسماں بن جاندیاں، کنیاں؟ 3 قسم۔ پہلی قسم دے جڑے بندے نے نا وہ آندے نے لے اساں ایک گناہ کیتا ہے، ایک گناہ کیتے ہویا تے کچھ بھی نہیں، اللہ بڑا رحیم ہے، اللہ بڑا کریم ہے، بغیر معافی دے ہی رب نے معاف کر دیتا ہونا، میں فلانی نماز چھڈی سی کوئی مسئلہ، اللہ بڑا رحیم ہے، میں جھوٹ بولیا سی اللہ بڑا رحیم ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ دی زمین تے سب تو بڑا بدبخت وہ آدمی ہے جڑا اس بنیاد تے گناہ کردا ہے کہ اللہ بڑا رحیم ہے، اس بنیاد تے ہی صرف اللہ دی نافرمانی، اللہ بڑا رحیم ہے، دے تے دے مار گناہ تے توبہ بھی نہیں کرنی، ہر ویلے گناہ تے معافی بھی نہیں منگنی۔ یہ پہلی قسم ہے کہ کچھ لوگ مہلت دا ناجائز فائدہ اٹھاندے ہوئے کی کہندے نے کہ اللہ بڑا رحیم ہے، اللہ نے معاف کر ہی چھڈیا ہونا ہے، نالے اللہ پاک نے جنت بھی تے بھرنی ہے نا، ہن جنت تے اللہ پاک نے انسان ہی بھیجنے نے، اللہ پاک نے جنت بھی تے بھرنی ہے نا، سانو ہی نہیں بھیجنا تے ہور اللہ نے کنوں بھیجنا ہے۔ عقیدہ ساڈا صحیح ہے، یار غلطیاں جڑیاں ہو گئیاں اللہ بڑا رحیم ہے، یہ مہلت تو ناجائز فائدہ اٹھا رہے نے، یہ پہلا بندہ ہے۔ دوسرا بندہ جنہیں مہلت تو ناجائز فائدہ اٹھایا ہے وہ آندا ہے کہ لے اے گل ساڈی ہوئی نہیں، یہ جڑیاں سزاواں بیان ہوئیاں نے نا فلانے دے بارے فلانے دے بارے، یہ ساڈیاں گلاں نہیں گیاں، یہ تے ہور لوکاں دیاں گلاں نے، یہ تے کافراں دیاں گلاں نے۔ کئی واری میں ایتھے شرک بیان کرانا، وہ اللہ دے بندے قبراں تے سجدہ کرنا حرام ہے، فلانی جگہ تے مولوی میرے بارے آندے نے دلہ سلفی ہے نا جڑے بتاں والیاں
ایتاں نے نا جڑیاں وہ ساڈے تے فٹ کردا ہے بھئی میں بتاں والیاں ایتاں کسے تے فٹ نہیں کردا میں مشرک تے فٹ کرنا جڑا اللہ دی ذات نال شرک کرے او بھاویں مکے دا مشرک ہوئے او بھاویں پاکستان دا مشرک ہوئے مشرک ہی ہوندا ہے مشرک ہی ہوندا ہے دوسری قسم دے بندے او نے جڑے آندے نے بھی ساڈی گل نہیں ہے ایک کافراں دی گل ہوندی پئی ہے اسی والا ساڈی کوئی گل نہیں اے سزاواں بھی کافراں دے بارے نے تے اے گناہ بھی کافراں والے نے ساڈا انہاں نال کوئی تعلق نہیں اے بندہ بھی رب دی مہلت تو ناجائز فائدہ اٹھا رہا اور تیسرا بندہ جیڑا جنہوں اللہ مہلت دے وے تیسری قسم دے کچھ لوگ ایسے نے جیڑے اس مہلت تو بعد توبہ کر لیندے نے کی کر دے نے مہلت تو بعد کئی ایسے نے کہ گناہ کرن تو فوری بعد توبہ کئی ایسے نے کہ گناہ کرن تو بعد پھر مصر رہندے نے گناہ تے دو وجوہات تو پہلی وجہ اے کہ اے تے اللہ پاک بڑا رحیم ہے اللہ نے جنت سانو نہیں بھیجنا تے کنوں بھیجنا دوسری وجہ اے ہوندی ہے گناہ نو بار بار کرن دی اے ساڈی گل ہے ہی نہیں اے تے گل ہی کسے اور دی تے تیسری قسم دے لوگ ایسے نے جنہاں نو مہلت مل جائے فوری طور تے توبہ دی توفیق نہیں ملدی لیکن جلسہ سنے ہیں تقریر سنی ہے جمعہ سنے ہیں درس سنے ہیں کوئی آیت سمجھے چاہیے کوئی حدیث سمجھے چاہیے کسے جگہ تے کوئی تحریر پڑھی ہے کسے نو ڈگدیاں ویکھیا ہے کسے معذور نو دیکھیا ہے اور کسے دا ایکسیڈنٹ ہوندیاں ویکھیا ہے کسے مجبور نو ویکھیا ہے کسے بھکھے نو ویکھیا کسے پیاسے نو ویکھیا کسے بیمار نو دیکھیا کسے غریب نو دیکھیا کدی کسے نو روندیاں ہویاں ویکھیا کسے نو ہسدیاں ویکھیا کسے نو تباہ ہوندیاں ویکھیا بارش ہوندی ویکھی طوفان ہوندے ویکھے کسے نہ کسے معاملے دی وجہ تو وہ عبرت حاصل کردے نے تے فوری طور تے توبہ کر لیندے نے اللہ انہاں نو بھی معاف فرما دیندا ہے اللہ انہاں نو بھی معاف فرما دے اور خوش نصیب ہے وہ بندہ جیڑا سمجھ لے کہ گل میری ہوئی ہے تے مینوں توبہ کرنی چاہیے اس مہلت تو بعد بھی جے توبہ نہ کرے دوسری صورت کی ہوندی ہے اللہ رب العالمین چھوٹے چھوٹے عذاب دیندا ہے چھوٹیاں چھوٹیاں آزمائشاں دے وہ اللہ نے اپنے قرآن وچ بیان کرے سورت دا نام سورہ السجدہ ہے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا لوگو اللہ فرماتا ہے وَلَا نُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَى دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَى اللہ فرماتا ہے جدوں بندہ گناہ کرے گناہ تو بعد پھر وہ توبہ کر لے گناہ معاف جے توبہ نہ کرے تو پھر اسی تھوڑی جی مہلت دینے ہاں شاید بندہ رک جائے لیکن پھر بھی گناہاں تو نہیں روک رہا پھر بھی توبہ نہیں کر رہا پھر بھی معافی نہیں مانگ رہا اللہ فرماتا ہے اسی فوری طور تے انہوں تباہ نہیں کر دے اسی فوری طور تے انہوں برباد نہیں کر دے اسی فوری طور تے انہوں ذلیل تے رسوا نہیں کر دے اسی فوری طور تے انہوں موت نہیں دے دیں دے اللہ فرماتا ہے وَلَا نُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَى چھوٹے چھوٹے عذاب دینے چھوٹیاں چھوٹیاں آزمائشاں دینے کسے ٹائم پتر بیمار لَعَلَّهُمْ يَرْجِعُونَ بیٹا بیماری ایسے وجہ تو آیا ہے تاکہ ساڑھے دروازے تے بندہ آوے تے ساڑھے کلوں دعا کرے تے ساڑھے نال صلح کر لوے کسے ٹائم بیوی دے نال لڑائی گھر دی نہ چاکی ہو گئی ہے لَعَلَّهُمْ يَرْجِعُونَ یہ چھوٹی جی پریشانی اساں اس لئے دیتی ہے ہو سکتا ہے اے بندہ ساڑھے دروازے تے آوے آ کے ساڑھے نال صلح کر لوے ساڑھے کلوں توبہ چا کرے تے معافی چا منگے کسے ٹائم اے دے رزق روزی اچ تنگی پیدا کر دینے ہو سکتا ہے اے بندہ ساڑھے کلوں آ کے معافی منگے تے آ کے ساڑھے نال صلح کر لوے کسے ٹائم دہاڑی تے گیا ہے تے دہاڑی نہیں پئی لگ دی مزدوری تے گیا ہے تے مزدوری نہیں پئی مل دی کاروبار شروع کیتا ہے لیکن برکت ہی نہیں پئی آندی نفع ہی نہیں پہ آندا اللہ فرماندا ہے نفع تے اساں آپ روکیا سی نفع روکے ہی اسے وجہ تو سی لعلہم یرجعون
تاکہ بندہ ساڈے وال آوے، تاکہ بندہ ساڈے نال رجوع کرے، تاکہ بندہ ساڈے کولوں دعا کرے، تاکہ بندہ ساڈے در دے سجدہ کرے، تاکہ بندہ وضو کر کے آوے تے معافیاں منگے، تاکہ بندہ جڑی شیطان والی جگہ تے، کیونکہ شیطان نے کیا سی لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ، اللہ تو مینوں مہلت دے دے قیامت تک واسطے، میں اگوں دی پچھوں دی سجیوں کھبیوں ہر سائیڈ تو انہاں نوں روکاں گا، اتوں تھلوں جتھوں میرا وار چلے گا میں وار چلاواں گا، اللہ میں تیرے راہ تو انہاں نوں جدا کراں گا، تیرے راہ تو انہاں نوں ہٹاواں گا، انہاں نوں گمراہ کراں گا، انہاں دے اگے گناہ نوں سونا بنا کے پیش کراں گا، گناہ نوں انہاں دے اگے نیکی بنا کے پیش کراں گا، ثواب بنا کے پیش کراں گا، میری مرضی ہے کہ میں دساں گا ایڈا سونا رستہ ہور کیڑا ہو سکدی، میں انہاں دے سامنے لذت والیاں چیزاں پیش کراں گا تاکہ تیرے رستے تو ہٹ جان۔ اللہ فرماندا ہے جے شیطان نے اے سانوں بات کیتی ہے تے اساں شیطان نو آکھیا ہے تو جتنا گمراہ کریں گا کوئی مسئلہ نہیں، اگر میرا بندہ گمراہ ہو گیا انہیں میرے کول معافی مانگ لئی میں معافی دے دیاں گا، جے معافی نہ منگی میں مہلت دیاں گا، مہلت تو بعد معافی مانگ لئی تے کوئی مسئلہ نہیں میں پھر بھی معاف کر دیاں گا، جے انہیں پھر بھی معافی نہ منگی میں پھر بھی اپنے بندے نو عذاب نہیں دیاں گا۔ غور تے کرو لوگو اللہ ساڈے نال کتنا پیار کردا ہے، اللہ ساڈے نال کتنی محبت کردا ہے، اللہ اپنے بندے نال کتنا رحیم ہے، اللہ اپنے بندے تے کتنا کریم ہے۔ اللہ فرماندا ہے فوری طور تے اسی عذاب نہیں دیندے، پھر اسی اپنے بندے دے معاملات روک دیندے ہاں، پھر اپنی بندے دے حالات نو پھسا دیندے ہاں، تنگ کر دینے ہاں۔ حالات کیوں تنگ کرنے اللہ سونے ہاں؟ اللہ فرماندا ہے لَعَلَّهُمْ يَرْجِعُونَ، حالات اس وجہ تو تنگ نہیں سن کیتے کہ اے بندہ ساڈی نہ شکری کرے، حالات اس وجہ تو تنگ نہیں سن کیتے اے بندہ ساڈا ہور نہ فرمان بن جائے، حالات اس وجہ تو تنگ نہیں سن کیتے کہ اے بندہ ساڈا باغی بن جائے، حالات اس وجہ تو تنگ نہیں سن کیتے کہ اے ساڈے تو دور ہو جائے، حالات اساں آپ تنگ کیتے نے، رزق روزی اے دا کوئی ہور بند نہیں کر سکدا، اے آندا پھردا فلانے بندش کرا دیتی ہے، بندش کسے ہور نہیں کیتی، لَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَى دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ، اے بندش اساں آپ کیتی ہے، اے بیمار ہویا تے آندا میرے تے فلانے نے جادو کر دیتا ہے، میرے تے فلانے نے انج کر دیتا ہے، اللہ فرماندا ہے نا ساڈی مرضی تو بغیر انہوں کوئی نقصان نہیں دے سکدا، ساڈی مرضی تو بغیر انہوں کوئی نفع نہیں دے سکدا، ساڈی مرضی تو بغیر انہوں کوئی فائدہ نہیں دے سکدا، نقصان دے مالک بھی اسی ہاں، فائدے دے مالک بھی اسی ہاں، اے بندش لوگاں نہیں کیتی، اے بیماریاں لوگاں دی وجہ تو نہیں آئیاں، اے اساں دتیاں نے بیماریاں، کیوں دتیاں نے؟ اے دے اپنے گناہاں دی وجہ تو دتیاں نے، اللہ اے کیوں دتیاں نہیں پھر گناہاں دی وجہ تو؟ اللہ فرماندا ہے اس وجہ تو لَعَلَّهُمْ يَرْجِعُونَ، اسی تے انتظار کر رہے ہاں، اساں بندے نو زبان بھی دیتی ہے، اساں بندے نو اکھاں بھی دیتیاں نے، اساں بندے نو کان بھی دیتے نے، زبان اس لئی دیتی ہے تاکہ بول سکے، کان اس لئی دیتے نے تاکہ لوگاں دے حالات سن سکے، اکھاں اس لئی دیتیاں نے تاکہ لوگاں دے حالات ویکھ سکے، اساں انو دماغ سوچن واسطے بھی دیتا ہے، اے سب کچھ دے کے لَعَلَّهُمْ يَرْجِعُونَ، اس طرح دا انتظار کر دے رہے ہاں کہ ہو سکتا ہے بندہ ساڑھے وال آ جائے، ہو سکتا ہے بندہ ساڑھے کل معافی مانگ لوے، اس مہلت تو بعد بھی جے ساڑھا بندہ ساڑھے کل معافی مانگ لوے، اسی صرف معافی نہیں کر دے بلکہ زندگی دے سارے گناہاں اپنی رحمت دے نال نیکیاں بنا دینے تے اجر تے ثواب بنا دینے۔ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ، آجے بندے یہ دو صورتاں بھی نہیں ہوئیاں تے پھر اللہ آندہ ہے اساں سب کچھ کیتا، پہلے انہیں گناہ کیتا، اساں آخر کوئی بندہ نہیں، پھر بھی ساڑھا مومن بندہ ہے، ٹینشن نہ لے، تو معافی مانگا سی معاف کر دی، پھر انہیں معافی نہیں منگی، اساں فرشتیاں نو روکیا، انتظار کریا جے ایدہ گناہ لکھیا جے نا، انہاں نہیں لکھیا، پھر بھی انہیں معافی نہیں منگی، پھر اساں روکی رکھیا، لیکن پھر بھی انہیں جدو معافی نہیں منگی، اساں فرشتیاں نو آکھیا چلو لکھ لو، لیکن کچی لکیر نہ لکھیا جے، پتہ نہیں معافی مانگ لوے اسی معاف کر دی، پھر یہ معافی منگن نہیں آیا، اللہ فرماندا ہے پھر اسی یہ دل نو ہلایا، پھر اسی یہ نو کتے نہ کتے ہلا کے چیک کیتا، لَعَلَّهُمْ يَرْجِعُونَ،
تاکہ ساڈے وال آ جائے، یہ نہیں آیا۔ پنجویں مرحلے تے اللہ فرماندا ہے پھر اساں اپنے عذاب نازل کیتے، لیکن سنو ان بطشا ربی کا شدید، میرے انہاں بندیاں نوں دس دیو میری جدوں پکڑ آ جائے پھر اس پکڑ تو بچا کوئی نہیں سکدا۔ بندے نوں دس دیو ان بطشا ربی کا شدید، رب تیرا انتظار کردا رہے، ہلے بھی تینوں سمجھ نہیں آئی تے پھر سن رب دی پکڑ بڑی سخت ہے۔ اور صحیح بخاری دا حوالہ ہے، حضرت ابو موسیٰ عاشری رضی اللہ عنہ فرماندے ہیں جدوں نبی علیہ السلام نے فرمایا نا کہ اللہ مہلت دیندا ہے تے بندہ پھر بھی توبہ نہیں کردا، اللہ نال صلح نہیں کردا، اللہ انتظار کردا ہے، پھر بھی انہیں صلح نہیں کی، اللہ نے ٹھل دیتی ہے، چھوٹ دیتی ہے، لیکن انی دماغ نو پھر بھی سمجھ نہیں آئی۔ نبی علیہ السلام نے اس وقت یہ آیت پڑھی ثم قرأ وَكَذَلِكَ أَخْذُ رَبِّكَ اذا اخذ القرى وهي ظالمة ان اخذه علیم شدید، ان اخذه علیم شدید۔ نبی علیہ السلام نے فرمایا جدوں پھر اللہ کسی نو پکڑ لوے نا ان اخذه علیم شدید، پھر اللہ دی پکڑ بڑی دردناک بھی ہوندی ہے تے اللہ دی پکڑ بڑی سخت بھی ہوندی ہے۔ اللہ دی پکڑ برباد بھی کر دیندی ہے تے اللہ دی پکڑ سخت بھی بڑی ہوندی ہے۔ اللہ دی پکڑ رسوا بھی کر دیندی ہے تے ذلیل بھی کر دیندی ہے تے رب دی پکڑ سخت بھی بڑی ہوندی ہے۔ ہن اگلی بات تے غور کرو، جدوں اللہ پکڑدا ہے نا پھر پکڑن واسطے ضروری نہیں کہ اللہ پاک کوئی ریلا بھیجے تے اتھوں سمجھ آوے پکڑ ہوندی پئی ہے، نہیں، اللہ نے جڑیاں سان نعمتاں دتیاں نے نا، اے نعمتاں جنہاں تو اسی فائدہ اٹھا رہے ہوندے ہاں، اے ہی ساڈے نقصان دا باعث بن جاندیاں۔ اے نعمتاں جڑیاں ساڈے واسطے فائدہ مند ہوندیاں نے، اے ہوئی اللہ دے عذاب دا ذریعہ بن جاندیاں نے۔ تسی غور کرو، گڈی سواری ساڈے واسطے سہولت ہے کہ نہیں؟ بولو ہے نا سہولت؟ تے بندے دا ایکسیڈنٹ ہوندا ہے تے اے دے نال ہی موت آندی ہے، بنی عذاب دا ذریعہ۔ بیوی بندے دے گھر دا سہارا ہے، بندے دی عزت دا ذریعہ ہے، لیکن کئی مرتبہ بیوی بندے دی جان دی دشمن بن جاندی ہے اور بندے نو قتل کر دیندی ہے۔ خاوند جو بیوی دے سر دا آسرا ہے، بیوی دے سر دی چھاں ہے، جدوں رب دی پکڑ آوے پھر خاوند ہی اپنی بیوی نو ذبح کر کے رکھ دیندا ہے۔ او اولاد جڑی جان تو ود پیاری ہوندی ہے، سکون دا ذریعہ ہوندی ہے، کئی مرتبہ اولاد دے ذریعے باپ نو قتل کروا دیندا ہے، کئی مرتبہ اولاد دے ذریعے ماواں نو اللہ قتل کروا دیندا ہے، کئی مرتبہ والدین دے ذریعے اولاد نو قتل کروا دیندا ہے۔ سکیورٹی گارڈ جدے تے بندے نو بڑا اعتماد ہوندا ہے نا، اے میری سہولت لئی ہے، کوئی جو آ کے میرے تے حملہ کرے گا نا اے اپنی جان دے دے گا لیکن مینوں کچھ نہیں ہون دے گا۔ اللہ آندا ہے جدوں اسی پکڑیے نا پھر اسی سکیورٹی گارڈاں تو ہی مروا کے رکھ دینے ہاں۔ جس چیز تے بندے نو اعتماد ہوے، جس چیز تے بندے نو مان ہوے، جس چیز تے بندے نو ناز ہوے، جس چیز تے بندے نو فخر ہوے، اللہ فرماندا ہے ان بطشا ربی کا لشدید، ساڈی پکڑ اتنی سخت ہے، ساڈی پکڑ اتنی سخت ہے، پھر اسی او ناز تے فخر تے مان تے آکڑ والی چیز ہی او دے واسطے عذاب تے تباہی تے بربادی دا سبب بنا دینے ہاں۔ کیوں؟ کیونکہ اے بندہ پکڑ ساڈی اچ آ گیا۔ لوگو اللہ دی پکڑ تو بچو، ڈرو اس وقتوں کہ رب دی پکڑ تواڈے تے آ جائے۔ رب دی پکڑ بڑی سخت ہے۔ رب تعالیٰ نے کئی قوماں دا واقعہ اپنے قرآن وچ بیان کیتا ہے کہ اساں انہاں نوں کیویں پکڑیا، اور اللہ پاک نے انہاں قوماں دا واقعہ دسن تو پہلے ایک گل بھی دسی ہے، اے نہ سمجھو کہ اساں انہاں نوں ڈائریکٹ پکڑ لیا، نہیں، ڈائریکٹ نہیں پکڑیا۔ اساں انہاں نوں جدوں پکڑیا نا، اساں انہاں نوں جدوں عذاب دیتا ہے، انہاں نوں بھی چھوٹے چھوٹے عذاب دیتے سن۔ اللہ قرآن وچ کہہ رہا ہے وَلَقَدْ أَخَذْنَا آلَ فِرْعَوْنَ بِالسِّنِينَ وَنَقْصٍ مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَذَّكَّرُونَ۔ اساں فرعون دی قوم نو، فرعون دے لوگاں نو، فرعون والیاں نو، فرعون دے جڑی رعایا وچ رہندے سن، اس وقت فرعون بادشاہت کردا سی، اساں انہاں ساریاں نو فرعون سمیت تھوڑے تھوڑے عذاب کدی 61 سالی نازل کر دیندے سن۔ اللہ فرماندا ہے کدی جوئاں دا عذاب انہاں تے دے دیتا، کدی وائرس دا عذاب انہاں تے نازل کر دیتا، کدی بیماریاں ودا دیتیاں، کدی ٹڈیاں زمین وچوں کٹ دیتیاں۔ اللہ فرماندا ہے اسی یہ کر کے عذاب دیندے رہے ہیں۔ کیوں؟
اللہ فرماتا ہے اس لئی لعلہم یذکرون، کاش کہ کوئی بندہ ہوش تے کرے، متا کسے نو ہوش آ جائے، متا کسے نو عقل آ جائے، متا کسے نو سمجھ آ جائے۔ اسی دیندے رہے ہیں چھوٹے جہازہ، لیکن انہاں نہیں سمجھیا تے پھر سنو ساڑی پکڑ آئی ہے، ساڑی پکڑ واسطے کوئی الگ چیزاں نہیں بنانیاں پئیاں، جیڑیاں چیزاں وہ اپنے لئی فائدہ مند سمجھدے سن، اساں اونا چیزاں دے ذریعے ہی پکڑ لیا۔ اللہ پاک نے سیدنا نوح علیہ السلام دی قوم دا واقعہ بیان کیتا ہے۔ اللہ فرماندا ہے اساں او دی پکڑ کیتی ہے پانی دے ذریعے۔ پانی کتنی بڑی نعمت، اے دے تو بغیر بندہ زندہ نہیں رہ سکتا، اے دے تو بغیر بندے دے جسم دی نشو نما نہیں ہو سکتی، اے دے تو بغیر بندے دا کھانا ہضم نہیں ہوندا، اے دے تو بغیر زمین وچوں اناج نہیں اگدا، اے دے تو بغیر تے بندہ بچ ہی نہیں سکدا۔ یہ پانی کتنی بڑی نعمت ہے، اے دے ذریعے ہی ساڈا سارا سسٹم چل رہا ہے۔ اللہ دی بہت بڑی نعمت ہے پانی، لیکن اللہ ہن بارشاں لئی ترسن نہیں سنڈیا سی۔ اللہ نے کل پرسوں دی اپنی کو رحمت فرمائی ہے، ورنہ راول پنڈی ہائی الرٹ جاری ہو گیا سی، الرٹ جاری ہو گیا سی کہ خبردار اتنا نیچے پانی چلا گیا بارش نہ آن دی وجہ تو کہ لوگاں دے حالات خطرے چ آ گئے نے، پانی زہریلا ہو چکا ہے، 700 فٹ نیچے تک پانی نیچے چلا گیا، اتنی پریشانی دا سبب بن گیا۔ پانی دی اہمیت پوچھنی جے تے انہاں لوگاں نو پوچھو، لوگو انہاں لوگاں نو جنہاں نو ایک ٹینکی مل لینی پیندی ہے 20 لیٹر دی تے پیسے انہاں کول کوئی نہیں پانی لین واسطے، پانی دی اہمیت پوچھنی ہے تے پہاڑاں دے اندر رہن والے لوگاں نو پوچھو۔ پانی اللہ دی بہت بڑی نعمت ہے، پانی اللہ دا بہت بڑا انعام ہے، لیکن سنو اے ہوئی پانی اللہ فرماندا ہے اساں ایک قوم تے عذاب بنا کے نازل کر دیتا سی، عذاب بنا کے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرماندا ہے ففتحنا ابواب السماء بماء منہمر وفجرنا الارض عیونا فالتقى الماء على امر قد قدر وحملناه على ذات الواح ودسر تجري بأعيننا جزاء لمن كان كفر۔ اللہ فرماندا ہے اساں آسمان دے دروازے کھول دیتے، آسمان تو پانی آن لگ پیا، بارش آن لگ پئی، جیڑی بارش واسطے لوگ جمع ہو کے چٹیل میدان چا کے دھوپ تے کھڑے ہو کے ساڈے کولوں جڑی بارش دیاں دعاواں کردے، اللہ بارش دے ساڈے بچے بھوکے مردے نے، اللہ بارش دے ساڈیاں فصلاں مر گئیاں، اللہ بارش دے اسی پیاسے مر رہے ہاں، اللہ بارش دے ساڈے حالات خراب ہو گئے، اللہ بارش دے گرمی دی شدت تو برداشت نہیں ہو رہی۔ اللہ فرماندا ہے اے ہوئی بارش اساں آسمان تو نازل کی تھی، وفجرنا الارض اساں زمین وچوں ہی چشمے جاری کر دیتے، اساں زمین نو چیر دیتا، زمین وچوں چشمے جاری ہون لگ پے۔ ایک اور مقام تے اللہ فرماندا ہے وفارت تنور، لوگاں دے تندوراں وچوں بھی تنور وچوں بھی پانی جاری ہو گیا، بھا دی جگہ تے پانی جاری ہو گیا، پانی پانی ہو گیا۔ اللہ فرماندا ہے فالتقى الماء على امر، آسمان والا پانی تے زمین والا پانی اس معاملے دے اندر مل گیا، کیونکہ اساں اس پانی نو ملا کے انہاں نو ذلیل کرنا سی، انہاں نو تباہ کرنا سی۔ اللہ فرماندا ہے وحملناہ علی ذات الواح ودسر، اساں اپنے نوح علیہ السلام تے او دی قوم نو جڑے او دے منن والے سن، جڑے او دے مطیع اور فرمانبردار سن، کشتی دے اندر سوار کر کے علیحدہ اپنی رحمت دے نال دور کر دیتا، اپنی آنکھاں دے سامنے سارا نظام چل رہا سی۔ اللہ فرماندا ہے اساں نوح علیہ السلام دے نافرمان جڑے لوگ سن انہاں سارے دے سارے لوگاں نو پانی دے عذاب دے ذریعے، سیلاب دے عذاب دے ذریعے تباہ کر دیتا، برباد کر دیتا، ذلیل کر دیتا۔ انہاں دیاں قبراں بھی کسے نہیں بنائیاں، بو مار گیا انہاں دا جسم، سمیل ہون لگ پئی انہاں دے جسماں دے وچوں،
انہاں نو کفن دین والا کوئی نہیں سی، انہاں دے جنازے پڑھن والا کوئی نہیں سی، انہاں نو سنبھالن والا کوئی نہیں سی، ساری قوت تے طاقت انہاں دی ضائع ہو گئی۔ اللہ فرماندا ہے پوری دی پوری قوم نو تباہ کر دیتا۔ اللہ سونیا وجہ کی سی؟ اللہ فرماندا ہے لیمن کانا کفر، انہاں نو تباہ کرن دی وجہ اے سی، انہاں نو برباد کرن دی وجہ اے سی اساں جڑیاں نعمتاں دتیاں سن، اساں جڑے انعام و اکرام کیتے سن، اساں انہاں نو اکھاں دتیاں سن، اساں انہاں نو کان دتے سن، اساں انہاں نو زبان دتی سی، اساں انہاں نو دماغ دتا سی، اساں انہاں نو چلن پھرن لئی ساواں دتیاں سن تے قوت تے طاقت دتی سی، اساں انہاں نو کھان پین لئی اپنے انعام و اکرام دیتے سن۔ انہاں ساڈا شکر ادا کرن دی بجائے ساڈی ناشکری کیتی ہے، انہاں ساڈی فرما برداری کرن دی بجائے ساڈی نافرمانی کیتی ہے، انہاں ساڈے بھیجے ہوئے نبی دی قدر کرن دی بجائے نا قدری کیتی ہے، اس نبی دی نافرمانی کیتی ہے۔ اللہ فرماندا ہے اس قوم نو عذاب پانی دا دے کے اساں ذلیل و رسوا کر کے تباہ کر کے تہانوں اس لئی دس رہے ہاں ڈریا جے اللہ پاک دی پکڑ تو، ان بطش ربک لشدید، اللہ کسے ذریعے دے نال بھی پکڑ سکدا ہے، اور ضروری نہیں اللہ اج پانی دے ذریعے پکڑے تے بارشاں دے کے پکڑے، اللہ بارشاں رو کے بھی پکڑ سکدا ہے نا۔ اور اگلی گل سنو، ضروری نہیں اللہ بارشاں، اللہ کئی باری بارشاں دے کے زہریلا پانی دے کے بھی تے پکڑ سکدا ہے نا، کہ نہیں پکڑ سکدا؟ پانی چلا زہر مکس کر دے، پانی چلا زہر دا اثر پا دے، پانی چلا بیماریاں دا وائرس داخل کر دے، بولو رب دی پکڑ نہیں آ سکتی؟ پھر آکڑ کے نہ ٹریا کر، پھر رب دی ناشکری نہ کریا کر، پھر نمازاں نہ چھڑیا کر، پھر رسول پاک دی نافرمانی نہ کریا کر۔ کسے ذریعے بھی اللہ دی پکڑ آ سکتی ہے، متا سمجھے مینوں کوئی پوچھنا لائیں، اس پانی اچ بھی اللہ زہر شامل کر کے برباد تے تباہ کر سکتا ہے۔ اور اگلی گل سنو، ساریاں اواتاں جڑیاں پہلیاں قوماں سن ساڈیاں قوماں موجود نے، یہ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعا ہے، یہ تے رؤوف الرحیم پیغمبر دی دعا ہے، یہ تے رحمت للعالمین پیغمبر دی دعا ہے۔ اسی بچے پیاں نبی علیہ السلام نے دعا کیتی سی اللہ میری امت نو کٹھا عذاب دے کے تباہ تے برباد نہ کریں، ورنہ کدوں دا برباد ہو جانا سی، ورنہ کدوں دا ذلیل ہو جانا سی۔ جتنے ظلم اساں کیتے تانوں وہ ظالم نہیں ملدے جنہاں اپنی بیٹیاں دے نال بدکاری کیتی، تساں خبراں نہیں پڑھیاں اس بیٹے بدبخت نے اپنی والدہ تے ظلم کیتا ہے، تساں خبراں نہیں پڑھیاں چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں تے ظلم کیتے گئے، انہاں دی عزت نو نوچیا گیا، انہاں دی عزت نو خراب کیتا گیا۔ لوگو یاد رکھو اللہ دی نافرمانی تو باز آ جاؤ، جے رب تعالیٰ نے تانوں مہلت دیتی ہوئی ہے، اینو اپنی عقل مندی نہ سمجھو، اینو اپنی طاقت تے قوت نہ سمجھو، اینو اپنی چلاکی نہ سمجھو، اے رب دی مہلت ہے، اس مہلت تو فائدہ اٹھاندے ہوئے ہیں، توبہ کرو، استغفار کرو، رب کو معافی منگو، جے نہ کیتی تے پھر اللہ دی پکڑ دا انتظار کرو۔ ان بطش ربک لشدید، جدوں رب دی پکڑ آئی پھر اللہ دی پکڑ بہت سخت ہوئے گی، اللہ دی پکڑ تو پھر کوئی نہیں بچا سکتا۔ پانی دے ذریعے اللہ پاک نے قوماں تباہ کیتیاں، کیونکہ پانی ایک بہت بڑی نعمت ہے، اور پانی تو بعد ہوا بھی اللہ دی بہت بڑی نعمت ہے کہ نہیں؟ بولو، ہوا اللہ دی بہت بڑی، اے بند کر دئیے باریاں اور ونڈو بند کر دئیے تے انہاں نوں سیل کر دئیے، ایتھے ہی مر جائیے ساواں دی وجہ تو۔ ہوا دی ضرورت ہے، ہوا دے ذریعے اسی جی رہے ہوں، آکسیجن دے ذریعے اسی جی رہے ہوں۔ اللہ اپنی ہوا روک دے، اللہ پاک اپنی ہوا روک دے تو دنیا دا نظام ہی رک جائے۔ اتنی بڑی عظیم نعمت ہے اللہ دی، اے ہوا دی نعمت جس دے ذریعے اسی سانس لے رہے ہیں، ہوا دی نعمت بہت بڑی نعمت ہے۔ لیکن سنو، اے ہوا بھی کئی باری بندیاں واسطے عذاب دا ذریعہ بن جاندی ہے۔ اللہ کدی ہوا دے ذریعے بھی اپنے بندیاں دی پکڑ کر لیندا ہے۔ میں نہیں کہہ رہا، رب دا قرآن ہے، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام، بلکہ پانی دے ذریعے اللہ نے ایک اور قوم نو بھی تباہ کیتا سی، یاد ہے نا؟ فرعون باہر قلزم دے اندر، اس سمندر دا نام قلزم سی، اس سمندر دے اندر اللہ پاک نے موسیٰ نو راہ دیتا دریا وچ، موسیٰ گزر جاؤ، موسیٰ گزر گئے، فرعون گزرن لگا اپنے لاؤ لشکر دے نال،
موسیٰ کول تے انتظامات ہی کوئی نہیں سن، فرعون پورے انتظامات نہ لایا سی، پوری ترتیب نہ لایا سی، پوری فوج نہ لایا سی۔ اللہ فرماندا ہے پڑھو دی زندگی کہندا سی آنا ربکم الاعلی، لوگو سب تو بڑا تے سب تو اعلی رب میں ہاں، میرے تو علاوہ رب کوئی نہیں۔ اللہ فرماندا ہے جدوں اساں پکڑیا نا، پکڑیا کہندا سی میں موسیٰ تے ہارون دے رب تے ایمان لے آیا، اساں کہ نہیں مردے سا ٹائم کہندے ہیں زندگی اچ کہندا کہ میں موسیٰ تے ہارون دے رب تے ایمان لے آیا، ہون کوئی فائدہ نہیں۔ مہلت فرعون اساں تین بھی دتی ہے، اس مہلت تو ناجائز فائدہ اٹھاندا رہے ہیں، آکڑ کردا رہے ہیں، آکڑ پھر سن پانی دے ذریعے اساں تین تباہ کرنا ہے۔ اور اللہ پاک نے یاد کروایا موسیٰ اپنی قوم نو یاد کرواؤ کہ اساں فرعون نو ایسے پانی وچ غرق کیتا سی اور اساں تانوں ایسے پانی چوں نجات دیتی سی، اے ساڈی رحمت سی، تہاڈا کمال نہیں سی۔ اج پانی تواڈے واسطے فائدہ مند ہے، اے اللہ دی رحمت ہے، تہاڈا کمال نہیں۔ تسی اج طاقتور تے قوت والے ہو، اے رب دی رحمت ہے، تہاڈا میرا کمال نہیں۔ تسی خوبصورت تے حسین ہو، تہاڈا کمال نہیں، رب دی عطا ہے۔ تسی ذہین ہو، فتین ہو، تہاڈا کمال نہیں، رب دی عطا ہے۔ اور رب دی عطا تے اللہ دا شکر کرید ہے، رب دی ناشکری نہیں کریدی۔ ضروری نہیں بندہ اے آکھے میں نہیں مندا بھئی اے اللہ دی عطا ہے، بندہ رب دا آکھن نہ منے بھی رب دی ناشکری ہے، بندہ اذان سن کے مسجد نہ آوے بھی رب دی ناشکری ہے، بندہ زکات دا انکار کر دے بھی رب دی ناشکری ہے۔ اور رب دی ناشکری نہیں کرنی کیونکہ پہلی قوم نو اللہ پاک نے پانی دے ذریعے تباہ کیتا تے دوسری قوم نو اللہ پاک نے ہوا دے ذریعے تباہ کیتا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا، اللہ پاک نے اپنا قرآن نازل فرمایا۔ 29 سپارہ ہے، سورت دا نام سورہ حاقہ ہے لوگو، آیت نمبر 6 تو لے کے 8 تک اللہ پاک نے قوم عاد دا ذکر فرمایا جو حضرت جناب ہود علیہ السلام دی قوم سی، بڑی قوت والے سن، بڑے طاقتور جوان سن، بڑی مضبوط قوم سی لوگو۔ اللہ رب العالمین نے اس قوم دا ذکر فرمایا، اللہ فرماندا ہے وَأَمَّا عَادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ سَخَّرَهَا عَلَيْهِمْ 7 لَيَالٍ و8 أَيَّامٍ حُسُومًا فَتَرَى الْقَوْمَ فِيهَا سَرْعًا كَأَنَّهُمْ أَعْجَازُ نَخْلٍ خَاوِيَةٍ فَهَلْ تَرَى لَهُم مِّن بَاقِيَةٍ۔ اللہ فرماندا ہے میرا پیغمبر انہاں نوں دسو، قوم عاد دا ذکر تے پڑھو نا۔ قوم عاد بڑی مضبوط قوم، بڑی ناز تے نخرے والی قوم۔ اللہ فرماندا ہے اس قوم نے جدوں رب دی نافرمانی کیتی، جدوں اللہ پاک دی ذات دا انکار کیتا، جدوں مالک و پروردگار دی ناقدری کیتی، جدوں اللہ پاک دی ناشکری کیتی، اللہ فرماندا ہے اساں ہوا دا عذاب بھیجیا۔ کیڑی ہوا دا؟ اللہ فرماندا ہے اساں 7 راتاں تے 8 دناں دی ایسی ہوا چلائی جیڑا جیڑا بندہ اس ہوا دے نال ٹکراندا سی زمین دے اوتے گر جاندا سی، انج ڈگدا تے انج گردا سی جویں کھجور دا تنا وڈ کے سٹ دیو تے کھوکھلا ہو جاندا ہے، او دی کوئی حیثیت نہیں ہوندی، او دی کوئی قدر نہیں ہوندی۔ اللہ فرماندے انج ڈگے ہوئے سن، جے پھر بھی میرا پیغمبر انہاں نوں دس دیو سمجھ نہ آوے تے فہل ترى لہم من باقیہ، پھر انہاں نوں پوچھو لبو اس قوم دا کوئی نشان بھی تانوں نظر آوندا ہے؟ تلاش کرو اس قوم، ایسے زمین تے او قوم بستی رہی ہے، ایسے زمین تے او قوم ناز تے نخرے کر دی رہی ہے، ایسے زمین تے او قوم آباد رہی ہے۔ تلاش تے کرو، ویکھو تے صحیح جیڑی قوم نو اساں ہوا دے ذریعے تباہ کیتا، جیڑی قوم نو اساں ہوا دے ذریعے برباد کیتا، بھلا اس قوم دے حالات تے ویکھو، تانوں انہاں دا کوئی ذرہ بھی نظر آندا ہے تے لب کے لے کے آؤ، انہاں دا کوئی نشان بھی نظر آندا ہے تے لب کے لے کے آؤ۔ کدھر
کدھر گئیاں انہاں دیاں دولتاں کدھر گیا انہاں دا مان کدھر گئی انہاں دی آکڑ کدھر گیا انہاں دا غرور و تکبر اللہ فرماندا ہے سارا کچھ اساں تباہ کیتا ہے تے کوئی آگ بھیج کے نہیں کیتا بلکہ ہوا دے ذریعے کیتا ہے اس لئی اماں جان امی عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے جدوں آسمان تے بادل بندے سن تے ہوا دے ہو کے چل دے سن اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مل میں ویندی ساں اللہ دے نبی دے چہرے دا رنگ تبدیل ہو جاندا سی نبی علیہ السلام دا جسم کمبن لگ پیندا سی غور کرے جے لوگ اماں جان نبیاں دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی تے آپ دی سیرت دی کیفیت بیان کر رہیاں نے ماں جی فرماندیاں نے آسمان تے بدل بندے سن زمین تے ہواواں چلدیاں سن اللہ دے نبی دے چہرے دی رنگت تبدیل ہو جاندی سی نبی پاک کمبن لگ پیندے سن ماں جی فرماندیاں نے ایک دن میں پوچھ لیا اللہ دے نبی بادل بن گئے نے بارش آئے گی اللہ دی رحمت دی نشانی ہے ہواواں چل رہیاں نے گرمی دی شدت پہاڑی گرمی ہے شدت دور ہوئے گی اللہ دی رحمت دی نشانی ہے ہواواں چل رہیاں نے اللہ دے نبی نے فرمایا عائشہ تو ایک اکھ نال ویکھ رہی ہیں میں دوسری اکھ نال ویکھ رہا ہوں بارش اللہ دی رحمت بھی ہوندی ہے بادل اللہ دی رحمت بھی ہوندے نے ہوا اللہ دی رحمت بھی ہوندی ہے لیکن کدی کدی اے ہوا اللہ دا عذاب بھی بن جاندی ہے کدی کدی اے بادل تے بارش اللہ دا عذاب بھی بن جاندے نے میں ڈر اس وجہ تو جانا کتے اللہ دا عذاب نہ آ رہا ہوئے کتے اللہ پاک دی پکڑ نہ آ رہی ہوئے کتے اللہ دے غصے دی نشانی نہ آ رہی ہوئے لوگوں ڈریا کرو روزانہ اپنی زندگی دا جائزہ لیا کرو اپنی اولاد دی فکر کریا کرو کی دولت دے پجاری بن گیا سی کی پیسے دے پجاری بن گیا سی رب نو ہی بھلا دیتا ہے آخرت نو ہی بھلا دیتا ہے حساب کتاب نو ہی بھول گیا مرن نو ہی بھول گیا قبر دے معاملات نو ہی بھول گیا قیامت دے دن دیاں سختیاں نو ہی بھول گیا معصومن الخطا پیغمبر ہوا چل دی ہوئی ویکھن آسمان تے بادل ویکھن تے جسم کمبن لگ پوے تے تہاڈے جسم تے کدی کوئی اثر ہی نہ ہوے تے تواڈے دماغ تے کدی کوئی سوچ ہی نہ ہوے پھر سن لو ان بطش ربک لشدید اللہ دی پکڑ تو بچ جاؤ کیونکہ اللہ رب العالمین دی پکڑ بہت سخت ہے اللہ پاک دی پکڑ تو کوئی طاقت نہیں بچا سکتی اللہ دی پکڑ تو کوئی عہدہ نہیں بچا سکتا رب دی پکڑ تو دنیا دی دولت نہیں بچا سکتی رب دی پکڑ تو دنیا دا مال تے دنیا دی کوئی بھی ٹیکنالوجی نہیں بچا سکتی اللہ دی پکڑ بہت سخت ہے یہ ہوئی جملہ کاش تانوں یاد ہو جائے رب تعالیٰ دی پکڑ بڑی سخت ہے میں دعا کرنا تسی آمین آکھو اللہ سانو اپنی پکڑ تو محفوظ فرمائے اللہ پکڑ تو پہلے رجوع تے توبہ تے معافی منگن دی توفیق عطا فرمائے اللہ اپنے نال صلح کرن دی توفیق عطا فرمائے دو قوماں دا عذاب تیسری قوم یہ جڑی آواز ہے یہ بھی تے اللہ دا انعام ہے کہ نہیں اس آواز دے ذریعے تے بچہ اپنی ماں نو رو کے اپنے دل دا درد سناندا ہے کہ مینوں بھوک لگی ہے یا پیاس لگی ہے یہ آواز اللہ دی بہت بڑی نعمت ہے اس آواز دے ذریعے تے بندے اپنے دل دا درد بیان کر دینے یہ آواز اللہ دی بہت بڑی نعمت ہے لیکن اللہ فرماندا ہے قرآن دا آج میں سارا انشاءاللہ قرآن ہی پڑھ رہا زیادہ تھا کچھ احادیث بھی نال شامل کر رہے ہیں سمجھا مقدمہ قرآن دا ہے لوگوں قرآن کریم ہے اللہ فرماندا ہے ایک قوم ساری زمین تے ایسی بھی آئی ہے انہوں نے بھی بڑی دولت تے بڑی اپنی قوت تے طاقت تے ناز سی اساں آواز دے ذریعے انہوں نے عذاب دے کے تباہ تے برباد کر دیتا کتنی مضبوط قوم سی اللہ فرماتا ہے یہ اتنی مضبوط قوم سی وَقَانُوا يَنْحِتُونَ مِنَ الْجِبَالِ بُيُوتًا آمِنِينَ فَأَخَذَهُمُ السَّيْحَةُ مُصْبِحِينَ اللہ فرماتا ہے ایڈی مضبوط تے قوت تے طاقت والی قوم سی ایڈی طاقتور قوم سی کہ مشینری تو بغیر پہاڑاں نو تراش کے پہاڑاں چ اپنی کوٹھیاں بنا دے سن اتنی طاقت اللہ نے دیتی سی پہاڑاں نو کٹ کے اپنی کوٹھیاں بنا دے سن اپنے محل بنا دے سن اپنے بنگلے بنا دے سن اپنی رہائشاں بنا دے سن اور ناز کر دے سن انہاں چیزاں تے
کہ ساڈی طاقت نہیں ہے اسی پہاڑاں دے بھی سینے چیر دینے ہاں نہ اسی انہاں نوں اپنی طاقت تے قوت تے ساڈی طاقت نہیں ہے اسی پہاڑاں دے سینے چیر کے رکھ دین والی قوم ہاں اللہ فرماندا ہے اساں پہاڑ سٹ کے بھی تے عذاب دے سکدے ساں لیکن نہیں اساں کچھ لوگاں نوں سمجھانا سی اے پہاڑ سٹ کے بھی تے عذاب دے سکدے لیکن نہیں کیتا ہے کسی اور طریقے نال انہاں نوں عذاب دیتا ہے اللہ سنیا کیڑا عذاب اللہ اندر راتی سکون تے آرام نال ستے نے اپنے گھراں وچ سکون دی نیند کیتی ہے انہاں نوں اے وی سانو کیڑا کسے آکھ لینا کچھ سانو کیڑا کسے پکڑ لینا ہے قلم چلان تو پہلے 100 واری ڈر ایک قلم تیرے واسطے عذاب دا ذریعہ نہ بن جائے لفظ اور جملہ بولن تو پہلے 100 واری ڈر یہ جملہ تیرے واسطے عذاب دا ذریعہ تے رب دی پکڑ دا ذریعہ نہ بن جائے اللہ اندر رات نو سکون نال ستے نے فَأَخَذَهُمُ الصَّيْحَةُ مُصْبِحِينَ صبح دا وقت ہویا ہے صبح دا وقت ہویا ہے انہاں نوں آواز آندی گئی ہے جیڑا جیڑا بندہ صبح دے وقت بیدار ہوندا گیا ہے اتنی آواز سے اللہ دی زمین تے آواز سن کے ہی مردے گئے نے تے مٹیاں میٹ ہوندے گئے نے آواز سن کے ہی تباہ تے برباد ہوندے گئے نے آواز سن دے سن تے زمین تے ڈگ کے مر جاندے سن آواز سن دے سن تے زمین تے ڈگ کے تباہ تے برباد ہوندے سن انہاں نوں اساں عذاب دیتا اس چیز دے ذریعے اللہ فرماندے اگلی گل سنو فما اغنا عنہم ما کانوا یکسبون انہاں نوں اپنی قوت تے نہ سی لیکن انہاں نوں انہاں دی کوئی قوت تے طاقت والی کمائی انہاں نوں فائدہ نہیں دے سکی اپنی انگلاں اپنے کناں وچ داخل کر کے اپنے آپ نوں بچا لیندے لیکن نہیں بچا سکے کسے اور ذریعے دے نال اپنے آپ نوں بچا لیندے اللہ فرماندا ہے نہیں بچا سکے کیوں نہیں بچا سکے ان بطش ربک لشدید کیونکہ پکڑ جو اللہ دی آ گئی سی جدے اتے اللہ دی پھٹکار آ جائے جدے اتے اللہ دی پکڑ آ جائے اللہ دی پھٹکار تے اللہ دے عذاب تے اللہ دی پکڑ تو کوئی بھی نہیں بچا سکتا کیونکہ اللہ دی پکڑی بہت سخت ہے لوگوں چوتھے نمبر تے غور کرنا اللہ فرماندا ہے پہاڑ بھی تے بڑی وڈی نعمت نے اے پہاڑ اے تے ہن اٹاں آ گئیاں نے پہاڑاں دے ذریعے لوگ اپنے گھر بناندے سن پہاڑاں دے ذریعے ہن ٹیلاں میسر نے اتنا کچھ سانو مل رہا ہے لوگوں اے سارا کچھ پہاڑ اللہ دی بہت بڑی نعمت ہے پہاڑ قائم نے تے پتھر قائم نے تے زمین قائم ہے جے پہاڑ قائم نہ رہن زمین پانی تے ہے زمین قائم نہیں رہ سکتی انہاں پہاڑاں نے زمین نوں پکڑ کے رکھیا ہوئے ہیں انہاں پہاڑاں دے ذریعے زمین و آسمان دا نظام چل رہا ہے اللہ فرماندا ہے پہاڑاں نوں اسی زمین دیاں میخاں بنا دیتا ہے لیکن سنو ایک قوم ساڈی زمین تے ایسی بھی آئی ہے جنہاں نوں اسی پہاڑاں دے ذریعے عذاب دیتا جنہاں نوں اسی پتھراں دے ذریعے عذاب دیتا اللہ فرماندا ہے فلما جاء امرنا جعلنا عالیہا سافلہا وامطرنا علیہا حجارتا من سجیل منضود مصومت عند ربک اللہ فرماندے ایک قوم نو اساں زمین تو اٹھایا زمین تو اٹھا کے اوپر لے کے گیا اتوں اساں پتھراں دی بارش نازل کیتی پہاڑاں والی بارش اساں آسمان تو نازل کیتی تے ہر پتھر دے اتے نشان لگا ہویا سی کیڑے پتھر نے کینوں وجنا ہے تے کیڑے پتھر نے کینوں تباہ تے برباد کرنا ہے اللہ فرماندا ہے اتے اٹھا کے اتوں پتھر مروا کے موت دے کے پھر اوپر والا حصہ نیچے کر دیتا نیچے والا حصہ اوپر کر دیتا اللہ فرماندا ہے اساں انہاں دا نام بھی مٹا دیتا نشان بھی مٹا دیتا کیوں ان بطش ربک لشدید اسی دنیا والیاں نوں دسنا چاہندے ساں اساں بڑی مہلت دتی ہے انہاں نوں بڑے موقع دیتے نے انہاں نوں
بڑے چھوٹیاں چھوٹے عذاب دے کے سمجھان دے رہے ہیں انہاں نو لعلہم یرجعون تاکہ ساڈے والا آ جان نہیں آئے تے پھر اساں ایسا کم تمام کیتا ہے انہاں دا نام و نشان بھی مٹا دیتا جے سمجھ نہ آوے اس قوم دے واقعے تے غور کرو جڑا ابرہا بادشاہ بیت اللہ تے حملہ کرنے واسطے آیا ساڈی مخالفت دے اندر اپنی پوری فوج لے کے آیا ہاتھیاں دی فوج لے کے آیا قوت طاقت والی فوج لے کے آیا اللہ فرماندا ہے اس قوم نو دسو تے صحیح الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم ترمیہم بحجارۃ من سجیل اس قوم نو دسو تے صحیح اساں چھوٹے چھوٹے کنکر وڈے پتھر بھی مار سکدے ساں لیکن نہیں مارے دنیا نو پیغام دینا چاہندے ساں اساں مارنا ہووے سانو وڈے پتھراں دی کوئی ضرورت نہیں ایک کنکر چوک کے وڈے وڈے ہاتھیاں نو انج کر دئیے جویں جانور دا گوبر ہوندا ہے اللہ فرماندا ہے اساں سارا کچھ مٹیاں میٹ کر کے دنیا نو پیغام دیتا ان بطش ربک لشدید لوگو اللہ دی پکڑ تو ڈر جاؤ لوگو اللہ دی سختی تو ڈر جاؤ لوگو اللہ دی لعنت تو ڈر جاؤ لوگو اللہ دی پھٹکار تو بچ جاؤ ان ربک لشدید ان بطش ربک لشدید جدوں بھی اللہ دی پکڑ آندی ہے کسے دی طاقت تے قوت نو بچا نہیں سکدی کسے دا عہدہ نو بچا نہیں سکدا کسے دی سہولت نو بچا نہیں سکدی اللہ پاک دی پکڑ سختی نہیں ہے اللہ دی پکڑ جدوں بھی آوے لوگاں دے نام و نشان مٹا کے رکھ دیندی نبی علیہ السلام دی حدیث نہیں آپ نے فرمایا اللہ دی پکڑ دا ایک نظارہ کیڑا ایک نظارہ ایک کیڑا بندہ فوت ہوئے فوت ہون تو بعد جڑا لے کے جا رہے ہوندے ہو لے کے جا رہے ہوندے ہو قبر وال ہلے عذاب نہیں ہویا اس طرح دا جڑا عذاب ہے ملنا ہے ہلے حساب کتاب نہیں ہویا ہے دا بس صرف ایک نظارہ اللہ دی پکڑ دا اینو پتہ چل جائے نبی علیہ السلام نے فرمایا کئی باری میرا دل کردہ ہے وخا دین دی نہیں بس دل کردہ ہے اللہ تانوں سنوا دے جڑیاں چیخاں ہوندیاں نے جڑیاں آوازاں ہوندیاں نے اس میت دیاں آپ نے فرمایا میرا دل کردہ ہے کئی باری انج کراں لیکن میں ڈر رہے کوئی بیٹا اپنے باپ دی میت دے قریب نہیں جائے گا کوئی باپ اپنے بیٹے دی میت دے قریب نہیں جائے گا اس ڈر دی وجہ تو اس خوف دی وجہ تو لوگو اللہ دی رحمت میں شروع تن دسی بڑی وسیع ہے مرن تو پہلے معافی مانگ رب تیرے ساری زندگی دے گناہاں نو نیکیاں تبدیل کر دے گا مقدی مقامہ ٹائم زیادہ ہو گیا اللہ فرماندا ہے زمین کیڈی وڈی نعمت ہے کدی غور کیتا جے اے دے تے اعتماد ہو اے دے تے آکڑ کر دے اس زمین تے اس دنیا دی دولت تے آکڑ کر دیو زمین تے چل دے ہویا تساں نہیں سمجھ دے کہ زمین تہاڈی نہیں میری ہے جیڑی زمین دی خاطر باپ دا دشمن بنیا پھردا ہے بھراواں نو قتل آ کروایا ہی بہناں دا دشمن ہے زمین دی خاطر سون اے زمین تیری نہیں میری ہے یہ سمجھ نہ آوے تے ضروری نہیں پتھر چوک کے لے آویے اسی زمین دے ذریعے بھی لوگاں نو عذاب دین تے قادر ہاں ان بطش ربک لشدید کیونکہ ساڈی پکڑ بڑی سخت ہے زمین دے ذریعے قارون نو حضرت موسیٰ نے آکھیا وہی زکاة دیا کر اللہ پاک نے تین مال دیتا ہے زکاة انہیں کہا لو کیڑا مال اللہ نے دیتا ایک کمائی ساری میری ہے کئی زکاة دے منکر بیٹھے ہوں دینے یاد رکھیا جے زکاة دا منکر نہیں بنا عشر دا منکر نہیں بننا کمائی ساری میری ہے کئی ساڑھے معاشرے لگے پھر دینا ایک تے ایسے جنہ سستی کر دیتی ہے نا زکاة دینے ساڑھے کئی شامل نے ساڑھے کل سستی کئی ایسے نے جنہ زکاة دا موڑ مڈو تو انکار کر دیتا ہوئے منکرین زکاة انہیں زکاة دا انکار کر دو انہیں کہا کیوں دے وہاں اللہ دے راج کمائی میری ہے کیڑا قارون جدی دولت تے خزانے دیاں چابیاں اٹھان واسطے اونٹھاں دا ایک لشکر ہوندہ سی اتنا بڑا دولت اللہ فرماندا ہے خزانے تے دولت سمیت اساں زمین دنسا دیتا زمین دنسا کے اللہ فرماندا ہے فما کان لہو من فیتین ینصرونہو من دون اللہ من دسو جدوں زمین دنسایا جا رہا سی خزانے سمیت اپنے لو لشکر سمیت کون سی جڑا اللہ تو علاوہ دی مدد کر سکدا تے انہوں بچا سکدا لب کے لے آؤ
کیڑی او دی طاقت تے کیڑا او دا یارانہ تے کیڑی او دی دوستی تے کیڑے او دے تعلقات تے کیڑا او دا منہ ملازہ تے کیڑی او دی دولت تے کیڑا او دا عہدہ تے کیڑی او دی حکومت جیڑی رب تو علاوہ دی مدد کر سکدی کوئی نہیں سی کر سکدا، رب تو علاوہ کوئی نہیں سی بچا سکدا۔ زمین وچ اساں دنسا کے زمین سمیت عذاب دے کے اساں دس دیتا ان بطش ربی کا لشدید، وڈا بول نہ بولی، اللہ دی پکڑ جدوں آوے رب دی پکڑ سختی نہیں ہوندی ہے، تباہ کر کے رکھ دینا۔ اللہ آندا ہے اس قوم دا واقعہ تساں نہیں پڑھیا جیڑی قوم جناب شعیب نو کہن لگی لو اے وی کو گل ہے اے وی کو ناپ تولے وچ کمی کردے سن، کہن لگے جے ایڈی وی گل ہے نا تے اللہ پاک نو کہو اللہ پاک ساڈے اوتے کوئی بدلی نازل کرے تے اسی اونجی مر جائیے، بدلی اللہ بھیج دے مر جائیے، سانو نہیں ہوندا کچھ۔ مولوی ایڈیاں ڈران والیاں گلاں نہ کر، تو اپنی ڈران والیاں سامھ کے رکھ، اللہ بڑا رحیم ہے۔ اللہ فرماندا ہے پھر اساں بھیجی بدلی آسمان تو اور اس طرح دی بدلی بھیجی انہو کان عذاب یوم عظیم، اس دن دا عذاب بڑا سخت سی، آسمان تو بدلی آئی پوری قوم نو تباہ تے برباد کر دیتا، نام و نشان مٹا دیتا، اگ دا عذاب بھیج کے اگ دی بارش نازل کر کے، کدی ویکھی جے اگ دی بارش زمین تے ہوندی، اساں اگ دی بارش نازل کر کے انہاں نو تباہ کیتا، پیغام دیتا کائنات نو ان بطش ربی کا لشدید، رب دی پکڑ تو بچ کیونکہ اللہ دی پکڑ بہت سخت ہے۔ آخری عذاب آخری عذاب اس قوم دا اللہ فرماندا ہے تساں نہیں پڑھیا اصحاب السبت، اصحاب السبت کیڑے ہفتے دے دن نہ لے، اساں انہاں کیا جمعے دا دن لو، انہاں کہ نہیں اساں جمعے دا دن کون لینا، اساں ہفتے دا دن لینا۔ جدوں ساڈی نہ منی اساں کہ چلو ہفتے دا دن نے، لیکن ہفتے والے دن تساں پھر عبادت ہی کرنی ہے، کاروبار نہیں کرنا۔ غور کریا جے کاروبار نہیں کرنا، انہاں آگے نہیں کرنی، لیکن اللہ آندا ہے اساں آزمایا قدرتی طور تے مچھلیاں اسی ہفتے نو بہتیاں بھیج دے ساں، اساں چیک جو کرنا ساڈے کنی کو مندے نے، ساڈی نہ منی ہے نا، ساڈی نہ منی ہے نا، اسی قدرتی طور تے مچھلیاں بہتیاں عبادت والے دن بھیج دے، جویں جمعے والے دن سانو سب تو بہتے کام ہوندے نے، اللہ آزماندا ہے۔ جمعے والے دن دکان تے گاہک بڑے ہوندے نے، اللہ آزماندا ہے۔ اللہ آندا ہے اساں اس قوم واسطے مچھلیاں اس دن زیادہ، انہاں کیا لو بھی شکار ہوندا ہی اس دن تے اس دن عبادت دا ٹائم کی کریے، انہاں ایک تالاب بنا لے، مچھلیاں ٹپ کے ادھر آن گیاں پکڑ لیں گے، ہیلے بہانے اپنی طرفوں، جویں اسی جمعے دے ہیلے بہانے بنانے نا، تو اس مسیح تے پڑھیا نا اوتے 1:30 بجے جمعہ ہوندا ہے، تو پڑھ کے آ جائیں گا 2 بجے اس مسیح تے ہوندا ہے، میں اوتے پڑھ لاں، دکان بھی بند نہ ہوئی تے جمعہ بھی سارے دا ہو، واہ سبحان اللہ تیرے ہیلے تو قربان۔ رب نے کہہ دیتا ہے جس ٹائم جمعے دی بات ٹائم ہو جائے، جمعے دی آواز آ جائے، کاروبار بند کر، ختم کر، تیرے واسطے کاروبار جائز نہیں، تو خوش نصیب ہے، تینوں جمعہ بھی دیتا ہے تے جمعے والے دن کاروبار دی جمعے تو پہلے بھی اجازت دیتی ہے تے بعد وچ بھی اجازت دیتی ہے۔ پوچھو نا اصحاب السبت نو جنہاں نو اسی جمعے والے دن دیتا نہ لیا، انہاں ہفتے دا دن لیا، ہفتے والے دن اساں کے کاروبار نہیں کرنا، انہاں کیتا، انہاں کاروبار کیتا۔ اللہ فرماندا ہے اساں پھر کی کیتا، اساں انہاں تے انج دا عذاب نازل کیتا، اللہ پاک فرماندا ہے اساں انہاں دیاں شکلاں تبدیل کر کے انہاں نوں باندر بنا دیتا، باندر باندر۔ تسی انسانیت دے لائق نہیں، تسی رب دی عبادت دا حیا نہیں کیتا، تسی اللہ دے حکم دا حیا نہیں کیتا، لو بنو باندر، انسانیت دے لائق نہیں، اے باندر بنائے اللہ پاک نے، شکلاں تبدیل کر کے اللہ نے عذاب دیتے۔ یاد رکھ ڈر اللہ پاک دے وقتوں، ان بطش ربی کا لشدید، کیونکہ اللہ دی پکڑ بہت سخت ہے، رب دی پکڑ تو کوئی نہیں بچا سکتا۔ اور میں گزارش کراں گا لوگوں، یہ جمعے دا دن ساڈی عبادت دا دن ہے، اور اس جمعے والے دن جس ٹائم جمعے دا ٹائم ہو جائے سارے کاروبار چھڈ کے، میں پہلے تو کیا سی ممبر دے آن تو امام دے ممبر تے ایتھے آن تو پہلے آیا کرو، تے اے نہ کیا کرو ایویں گل موکی جائے۔ ہفتے دا دن اللہ پاک نے رکھے ہی تہاڈی عید دا دن نے، عبادت دا دن نے، خوش ہو کے اپنے رب دے رحمت دے نظارے سنیا کرو تے اپنے رب دی پکڑ دے عذاب دے حالات دیکھیا کرو، تاکہ تہاڈے دل نو سکون آوے، تسی اللہ پاک کولوں توبہ بھی کر سکو اور رب دی رحمت دے امیدوار بھی بن سکو۔
मुकदी मुकामा लोगो अल्लाह पाक ने इंसान नू भुल दा मजमुआ बनाया। भुल सकदा है इंसान, पूरे जुमे दा खुलासा सुनो, भुल सकदा है इंसान, लेकिन भुलन तो बाद माफ़ी मंगे अल्लाह आंदा बड़ा अजीम इंसान। माफ़ी नहीं मंगदा तो फिर भी मोहलत दे के असां थोड़ा जिहा चेक करने जे माफ़ी मंग लवे फिर भी अजीम है। जिंदगी दे गुनाह नेकियां तब्दील, जे ना मंगे छोटे छोटे अजाब देने, छोटे छोटे अजाब देने ला अल्लाह हम यार जीवन, ताकि साडा बंदा साडे अल्लाह आ जाए। सुलह असी रिस्क बंद किया, असी नुकसान दिते, असी बीमारियां दित्तियां, ला अल्लाह हम यार जीवन, ताकि साडे वाल आवे। जे हले भी नहीं ना आया, हले भी नहीं आया, फिर असां वड्डी पकड़ की। जदों साडी पकड़ आ गई, रब दी पकड़ तो सारे बोलो कोई बचा सकदा। होश कर बंदे आ छड्ड दे नादानियां, तेरियां ही कीतियां तेरे अगे आनियां। होश कर बंदे आ छड्ड दे नादानियां, तेरियां ही कीतियां तेरे अगे आनियां। तेरियां ही कीतियां तेरे अगे आनियां। सके भाई ते बेटे जनाजे नू उठाणगे, सके भाई ते बेटे जनाजे नू उठाणगे। कबर दे विच तैनू हथी दफनाणगे, ओए कबर दे विच तैनू हथी दफनाणगे। 4 दिन रोके फिर भुल जाणगे कहानियां, तेरियां ही कीतियां तेरे अगे आनियां। होश कर अल्लाह दियां नाफरमानियां छड्ड दे, होश कर बंदे आ छड्ड दे नादानियां, तेरियां ही कीतियां तेरे अगे आनियां। और कल्ला साथियां ते तेरे आले साथ नहीं निभावना, कल्ला इत्थे आया है ते कल्ला इत्थों जावना। ओए कल्ला इत्थे आया है ते कल्ला इत्थों जावना। रात भी नहीं रखना, रात भी नहीं रखना तेरे दिल जानिया। मैं कई जगह ते गल सुनाइए लोगो, मैं उस बेटे नू वेख्या जिहड़ा अपने बाप दी मैयत चुकी फिरदा सी ते मूँह ते कपड़ा लवेटी फिरदा। बाप दी मैयत विचों बो आंदी है, कोई कत्ल करके सुट गया कमा दे, चंद दिनों के बाद मैयत मिली है। बेटा मैयत नू चुकी फिरदा ते मूँह ते कपड़ा लवेटी फिरदा। अब्बे दी बो ते स्मैल बर्दाश्त नहीं हुंदी। पुत्र कहंदे ने अब्बे नू दफनाओ, राती किते स्मैल ना मार जाए, बो ना मार जाए, रात भी नहीं रख तेरे दिल जानियां। मान करना है, तकब्बर करना है, आकड़ रखना है, रात भी नहीं रखना तेरे दिल जानियां। रात भी नहीं रखना तेरे दिल जानियां। तेरियां ही कीतियां तेरे अगे आनियां, तेरियां ही कीतियां तेरे अगे आनियां। होश कर बंदे आ छड्ड दे नादानियां, तेरियां ही कीतियां तेरे अगे आनियां। लालच चिया के तू जुल्म कमाना है, खो खो के माल तू गरीबां दा खाना है। खो खो के माल तू यतीमां दा खाना है। इत्थे रह जानियां सब राज सुल्तानियां, इत्थे रह जानियां सब राज सुल्तानियां। तेरियां ही कीतियां तेरे अगे आनियां। होश कर बंदे आ छड्ड दे नादानियां, तेरियां ही कीतियां तेरियां ही कीतियां तेरे अगे आनियां। मैं दुआ करना आमीन आखो। अल्लाह सानू अपनी पकड़ तो पहले तौबा करने की तौफीक अता फरमाए। अल्लाह असां सारियां नू अपनी पकड़ तो महफूज फरमाए। आखिर दावाना अनिल